دوستاں، کی حال چال اے؟ تگڑے او سارے بھرا؟ اسیں جا رہے ساں اسلام آباد تے ساڈا روزہ تے ساڈے کول نا افطاری دے وچ آہ مٹھیائی سی تے ہور میرا خیال آہ پانی سی، اک ہور ککھ نئیں سی۔ تے راہ دے وچ ساڈے بھرا سرگودھے دے نیں، بیٹھے سی روڈ دے اتے بالکل موٹر وے تے۔ جے پراں کیمرہ مار کے وکھا۔ آہ نا گڈی آئی آ، لکھیا چن فلنگ سٹیشن۔ بھا جی، ایہہ میرا؟ ہاں جی، اچھا، میرا۔ تے ایہناں دے نال نا میں ویکھیا، میں کہیا ایہناں کول سیب سوب ہین یار، کھجوراں کھجاراں۔ تے ایہہ تے ساڈے کول تاں شے کوئی نئیں۔ تے ایہدے نال بہہ کے افطاری کرنے آں۔ ہو گیا ٹائم۔ پچھنے آں کتھوں دے نیں بیلی اپنے۔ بیلی کتھوں دے؟ سرگودھا۔ سرگودھا اگوں کیہڑا ایریا؟ بھیرہ۔ بھیرہ۔ تہاڈا جی؟ چک مبارک اے۔ چارے اکو پنڈ دے؟ ہاں جی، سارے اکو پنڈ دے۔ اچھا۔ ہاں جی، اکو جے۔ چلے کدھر جی؟ اسیں اسلام آباد۔ اسلام آباد۔ جی، جی۔ چلو۔ دودھ والا کم اے، اسیں دودھ سپلائی کردے۔ دودھ سپلائی کردے۔ ہاں جی، اسلام آباد۔ اچھا، اچھا۔ اسلام آباد جا رہے آں۔ فیر روز جاندے آ؟ روز جاندے آں۔ کنے وجے تردے آ؟ اسیں 3 کو وجے نکلدے آں، 4 وجے اوتھوں نا۔ اچھا۔ ہاں جی۔ اک گڈی ہور رک گئی نا۔ ایہہ پورا سواد آئے گا بابا جی۔ اک گڈی ہور رک گئی اے، کوئی رک گیا وے۔ خورے اوہناں کول وی کوئی شے نہ ہووے۔ ایتھے بھکھے تے بھکھاں وجے پا۔ ایہناں کول تاں اپنے سیب سوب ہیگے سی۔ کاجو کتلی انڈیا والی۔ آہ کاجو کتلی بھاؤ لے۔ شروع کرو۔ چڑھدے پنجاب توں، انڈیا توں آئی آ، چاندی دا ورق اتے کم ہویا۔ کرو شروع۔ نئیں، نئیں، ٹائم نئیں۔ 6:17 نئیں؟ 6:17۔ ویکھیو کہ پہلے نہ کھلا دیو جے، میں پہلے نہ کھلا دیو۔ ایہہ 6:17 نئیں جی؟ پتہ کر لیندے آں۔ یار، دودھ ای کڈھ لیو، تہاڈے کول ایڈا ٹینکر اے۔ دودھ ہے تے صحیح، ٹھنڈا، پین کو نئیں ہونا۔ پین کو نئیں ہونا۔ جی نئیں، نئیں، ویسے زیرو ٹائم۔ اگر پینا تے لے لو گلاس یار، کڈھ لیندے آں۔ کڈھ لیندے آں۔ ہسدے پئے یار، کوئی چکر نئیں۔ زیادہ ٹھنڈا۔ ٹائم ہو گیا جی، افطاری ہو گئی۔ ایہہ سیب گھروں کٹ لیائے سی، ہے نا؟ انڈیا والی۔ ایہہ بھیرے توں لے آ۔ بھائی، سیب کھانے دیاں؟ کاجو دی مٹھائی، کاجو دی۔ اچھا۔ کھادی کہ نئیں کدے اگے؟ اچھا۔ پہلی واری؟ ٹھیک۔ ہاں، ہاں۔